احباب اہل بیت، حاضرین مجلس، شرفاء علاقہ، اہالیان جنبر، سادات عظام، قابل احترام سنی شیعہ صاحبان، چار چیزاں تو اللہ نے انسان دا جسم خلق کیتے: اگ، ہوا، مٹی، پانی۔ یہ چار چیزاں ملیاں تو انسان دا جسم بنیا۔ پانی دو چیزوں نے ملا کے بنایا گیا: آکسیجن، ہائیڈروجن۔ یہ دو چیزاں ملیاں تو پھر پانی بنے، یعنی اس کا جہان ہوتے جتنے وجود مارز وجود چاہے چند جزیات ملے تو پھر اس کا وجود مکمل ہو گیا۔ دین اسلام اللہ نے دو طاقتوں ملا کے بنایا۔ ایک طاقت کا نام ہے شریعت، ایک طاقت کا نام ہے عشق الہی۔ شریعت اور عشق ملے تو پھر دین بنیا، پھر دین جو نکلیا اصول دین، فروع دین۔ شریعت بھی دین ہے، عشق بھی دین ہے۔ شریعت دین دی لو کلاس ہے، عشق دین دی ہائی کلاس۔ بہت شکریہ۔ شریعت سوکھی ہے، عشق اوکھا ہے۔ اگر دو میں دین نے تو ایک سوکھی کیوں، ایک اوکھا کیوں؟ میرا خیال ہے جتنی توجہ میں زیادہ وضاحت نہیں کرنی پے گی۔ شریعت اس واسطے سوکھی ہے، عشق اس واسطے اوکھا ہے۔ شریعت آلے اللہ کو لو منگ دینے، عشق آلے اللہ نو دین دینے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ زندگی دراز یار، بہت شکریہ۔ فطرت نیچر لین سوکھا، دین اوکھا۔ شریعت اچ منگیا جاندہ ہے گھر دے، زر دے، پتر دے، کاروبار دے، دولت دے، عزت دے، بخت دے۔ عشق والے منگ دے نہیں، میدان وچ کھلو کے دینے گھر بھی لے لے، زر بھی لے لے، پتر بھی لے لے، دولت بھی لے لے، بخت بھی لے لے۔ لین سوکھا، دین اوکھا۔ 70 ماواں تو زیادہ پیار کرنا اللہ، اس دے پیار دی ایک دلیل کہ دین دو حصے نے، شریعت عشق۔ شریعت سوکھی، عشق اوکھا۔ اس دے پیار دی انتہا ہے کہ جیڑا سبجیکٹ سوکھا ہے وہ لازمی ہے، جیڑا سبجیکٹ اوکھا ہے وہ اختیاری ہے۔ شریعت سوکھی، لازمی، عشق اوکھا، اختیاری۔ سٹوڈنٹ میری تائید کرن دو قسم دی بکس نے، لازمی، اختیاری۔ لازمی رکھنی ہیں، لاہور دیں چاہے پشور دیں، سنی ہیں چاہے شیعہ ہیں، سٹوڈنٹ 11ویں آلہ ہے، 12ویں آلہ ہے، تراویح آلہ ہے، ماتم آلہ ہے، لازمی سبجیکٹ لازمی رکھے گئے۔ ہاں اختیاریاں چ گنجائش ہے، آرٹس رکھنی ہے، سائنس رکھنی ہے، فزکس رکھنی ہے، بایو رکھنی ہے، یعنی لازمی، اختیاری۔ پیار کتنا ہے خدا دا بندے نال۔ شریعت سوکھی ہے، لازمی کر دیتی، عشق اوکھا ہے، اختیاری کر دیتا ہے۔ مالک ہے کہ کیتا ہی فرمائے میں عادل ہاں نا، میرے دین دی جبر نہیں۔ شریعت منگن والا ہے، وہ منگن والا سبجیکٹ میں لازمی رکھے ہی۔ میں تے نمازاں پڑھدا میں تے میرے تو منگے کوئی نہ۔ الدعاء مخ العبادہ، جس عبادت وچ دعا نہیں وہ قبول نہیں۔ یہ منگن والا سبجیکٹ شریعت لازمی رکھنی ہے، تے عشق دین والا ہے اختیاری ہے۔ مالک کو اختیاری کیوں کیتے ہی؟ فرمائے اس واسطے کہ جس لئے منزل عشق ہی چاہ جائے نا، پھر میں منگنا ہے۔ دل میں منگنا، پھر میں بہانے نہیں بیکھنے، اے میرا 18 سال آندہ ہے، اے میرا 6 مہینے آندہ ہے۔ شریعت اچ ادھار ہے، عشق کی تو ادھار ہی کوئی۔ شریعت ہی اپنے قانون نے، عشق دے اپنے قانون نے۔ شریعت ہی اپنی آرامان نے، عشق دی اپنی آرامان نے۔ کچھ کم شریعت ہی ناجائز نے، اوہی کم عشق ہی جائز نے۔ اگ بھی چھال مارنی شریعت منع کر دیئے،
بسم اللہ الرحمن الرحیم لا تلقوا بایدیکم الی التہلکہ، جان بوجھ کے اپنے آپ کو ہلاکت میں نہ پھینکنا۔ تندور تپ رہا ہے، بھانبڑ بلدے نے آگ لگی ہے، چھال مارا، شریعت ہے کہ بالکل نہ ماری، آگ بھی چھال مار گئے، سڑ کے مریں گا، خودکشی دی موت میں حرام رکھتے ہوں۔ شریعت اچ اگ وچ چھال مارنا ناجائز ہے، جنہ بندیاں دی تاریخ تے نگاہ ہے۔ عشق اچ اگ وچ چھال مارنا جائز ہے۔ ابراہیم چخے نمرودی جا رہے نے، لا فتوہ کے لانے ملا اللہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بے خطر کود پڑا آتش نمرود میں عشق، عقل ہے محو تماشائے لب بام آدھی۔ شریعت منع کر دیئے، شریعت والے اسٹوڈنٹ تے اگوی چال مارنا منع ہے، عشق والے واسطے جائز ہے۔ ثابت ہویا، سبجیکٹ بدلیا، سلیبس بدل گیا، کلاس بدلی، قانون بدل گیا۔ شریعت والے چھوٹے اسٹوڈنٹ نے، انہوں نے منع ہے اگاں شگاں وچ نہیں جائیدا، عشق والے واسطے جائز ہے۔ شریعت والے واسطے منع ہے پتر دی ہاتھ نہ وڈی، انگلی نہ وڈی، بازو نہ وڈی۔ میرے سنی بھائی زیادہ توجہ کرنا، عشق والے واسطے پتر دا گل وڈنا جائز ہے۔ مینا وچ ایک باپ بیٹے دا گل وڈ لیا، لا فتوہ کی لانا ہے۔ ثابت ہویا ساڑھے واسطے قانون ہو رہے، عشق والے واسطے قانون۔ ساڑھے واسطے پتر نو ٹیسٹنگ واسطے میں چوری گال تے رکھی ہے، تے ایسے چورا دا قتل 302 اندر وہ میں آپ ویکھیا ہے، وڈن لگا گال، یہ وڈیا نہیں، ارادہ قتل ہے، تے جنہ وڈ دیتا ہے۔ جی بسم اللہ، ہاں ہاں، جنہ ذبح کر دیتا ہے پتر، انہاں تے 302 کیوں نہیں؟ اللہ اکبر۔ یہ تعزیر سزاواں شریعت والیاں تے ہوندیاں نے، عشق والیاں تے نہیں۔ میں ایک گل کراں، کیونکہ سزا فتوہ تعزیر لاندا ہے ملا، ملا ہوندے ہی شریعت وچ، عشق وچ ملا نہیں ہوندے ملنگا ہے۔ آئے آئے آئے، بہت شکریہ بھائی، بہت شکریہ، اللہ زندگی دراز۔ سارے یک زباں بولو حیدری۔ یعنی کچھ کام شریعت ناجائز نے، وہی کام عشق جائز ہے۔ وہ جڑی ناجائز ہے وہی قرآن ہے، وہ جڑا جائز ہے وہی قرآن ہے۔ 3 کلاساں بنانیاں پین گیاں، دین دے 2 کلاساں نے، ایک شریعت ایک عشق۔ شریعت دے اپنے قانون نے، عشق دے اپنے قانون نے۔ زیادہ دیر نہیں پڑھنا۔ میرے علیہ سنت بھائی بیٹھے نے، 1400 سال ساڑھے سب تو زیادہ اعتراض ماتم دا، پٹنا منع ہے، گناہ ہے۔ ماتم ایک ایسی عبادت ہے اج تک کسی نے سمجھ نہیں آئی۔ میں حیران ہاں، ماتم دی تکلیف سٹ میرے تے، درد تین کیوں ہوا ہے؟ بہت شکریہ، بہت ایتھے سٹ ہے نا، ایتھے درد ہوئے نا یار، درد تریجے محلے کیوں ہے؟ آؤ اگر سی غلط ہاں میرے سنی بھائی ساڑھے کل ماتم چھڑا لو، لیکن جبر نال نہیں، فکر نال، ڈانگ نال نہیں، دلیل نال، زد نال نہیں، قرآن و حدیث نال۔ اتنی بڑی پریا علاقے دے شرفاء بیٹھے نے، سنی شیعہ بیٹھے نے، پنچایتی لوگ بیٹھے نے۔ میں جناب دے سامنے ونڈ کیتی ہے، دلائل دیتے نے قرآن چوں کہ دین 2 کلاساں نے، ایک شریعت ایک عشق۔ شریعت دے اپنے قانون نے، عشق دے اپنے قانون نے۔ شریعت دی اپنی راواں، عشق دی اپنی راواں۔ ماتم حرام ہے، بدعت گناہ ہے، ثواب ہے، جائز ہے، ناجائز ہے۔ بعد اس تم بھی امتی ہیں نبی دا، میں بھی امتی ہوں۔ کلمہ رسول دا پڑھ تے سنٹر وچ قرآن رکھ، قبر نو نگاہ چ رکھ کے ملا سنی شیعہ تو بالا تارو کے کلمہ رسول دا پڑھ کے صرف میں نے اتنا نیاں کر دے، اے ماتم کرنا مسئلہ شریعت ہے یا مسئلہ عشق ہے؟ آئے آئے آئے، پھر پتہ لگے جائز ہے یا ناجائز ہے، پھر پتہ لگے بدعت ہے یا حرام ہے۔ میں ثابت کر دوں، مہربانی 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 کرتے رہیں گے، مہربانی بذاکر نو موقع دینا، تھوڑا جا جلدی پڑھنے والے کافی نہیں۔ جی بسم اللہ کرنا۔ ماتم کرنا شریعت نہیں، عشق۔
متے کالوں کوئی بندہ گلیاں چ اعتراض کرے لو شیعہ دا ذاکر ماتم نو شریعت ہی چ کٹ گیا تے جڑا شریعت نہیں وہ کرنا کی ہے پتر ذبح کرنا بھی شریعت نہیں انہوں بھی کڈ پھر دین چ دین دو حصے نے شریعت عشق ماتم کرنا شریعت نہیں عشق عشق بھی تے دین ہے کی دلیل ہے جی ماتم شریعت نہیں عشق ہے میرے خیال ہے کوئی دلیل کافی ہو جانی چاہیے ایک کوئی دلیل جنبر والے قبول کرنا ماتم شریعت نہیں عشق ہے مجمع کھلو کے دلیل کیے شریعت والے نو درد ہوندا ہے عشق والے نو درد نہیں آیا ہائے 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 جی عشق والے نو درد ہی نہیں زندہ دی یاد دی چھریاں مار دینے خون کٹ دینے اتھے ہی نازداری بنائیے امام حسین زندہ شہید اعظم انہیں اتھے پٹا کٹی لائیے تے جے زندہ دی یاد دی خون کٹنا بدت حرام ہے جنہوں راتی علم نہیں سون دیندہ لا ہاں فتوہ مولی خواجہ ویس کرنی تے 32 داند بٹیا مار کے تروڑ کے خون کٹے ہے زندہ نبی دی یاد ہے یا مردہ نبی دی یاد آئے آئے کی دی یاد پھر ویس کرنے نو درد کیوں نہیں ہویا جیڑے سوچی پہ ہو کی سمجھ دیو پین کلر ٹیکا لوایا ہونا انجیکشن ہے یہ بنی کوئی نہیں جیڑا دسن گیا ہے او کمدہ ہے کہ جیڑا وٹے ماردہ مطمئن ہے ایک نہیں بتیو بند دا رہا ہاتھو باس کارونا دا ایک ہی ٹوٹے خاجی آکھا کیڑا ہو سکے اے میں نے کوئی نہیں پتا ہو سکے اور پچھے ہو اے میں نے کوئی پتا نہیں آیا 32 تروڑ کے بے ہوش کیوں نہیں ہویا شریعت والا ہوندا تے بے ہوش ہوندا نا ہون پتہ لگ گئی چوکی زنجیر مار دیاں ویکھن والے بے ہوش ہوئے نے مارن والے کیوں نہیں ہویا جڑے ویکھن گئے نے وہ شریعت والے نال جڑا زنجیر مار رہے ہو عشق والے شریعت دے اپنے قانون عشق دے اپنے قانون شریعت دی بھی نماز ہے عشق دی بھی نماز ہے شریعت دی سوکھی ہاں عشق دی اوکھی شریعت دی نماز دا وضو پانی نال ہے عشق دی نماز دا وضو پتر دے خون نال ہے شریعت دی نماز اچ نمازی کعبے دا محتاج ہے قابل منہ موڑے گا نماز باطل عشق دی نماز اچ کعبہ نمازی دا محتاج ہے جی دو نمازی نے عشق دے بازار شامی چنہ کٹھی نماز نہیں تھی جنہوں دی ہائے نکلی ہے تو ان سمجھ آگئی میں سنی بھائیاں سمجھانا موزن ازان دیتی ہے پیو پتران کٹھی تکبیرہ تو لے رہا والا ٹردیں قیام کیتا ہے ٹردیں رکوع کیتا ہے دھکا لگ گئے پیو پتر بازاری جان پر میرا اللہ میں نماز پڑھنا چاہنا تیرے محبوب دے امتیاں دا رش اتنا ہے میرے کو لقابے دی سمت نہیں محفوظ رہ رہے مالک ایک کران عرشاں تو آواز ہے انت سید الساجدین انت زین العابدین عبادت کرنا نہ زینت تمہیں اجد دلی منہ کر کے نماز پڑھ کعبہ اسے پاسے آئے گا جتے تمہیں شریعت دی نماز سڑی ماں بہن دی پردے دار واسطے کی حکم ہے چھپ کے پڑھو انہاں مستوران دی جامعہ مسجد انہاں دے گھر دا پچھلا کمرہ ہے مستور چھپی چیز نوا دیں عورت پوشیدہ چیز اللہ انہوں نے پردے چ ویکھنا چاہنا اتھے پڑھیں جتھے تن کوئی نہ ویکھے میری حمد اتنی آہستہ کریں غیر محرم تیری نماز پڑھن دا آواز نہ سن بندیاں دے سامنے نہ پڑھی ایک وال بھی ننگا ہویا میں تیری عبادت قبول نہیں کروں گا اے ہے جنبر علیہ شریعت دی نماز غیر مارن ویکھے عورت دی نماز باطل ہے وال ننگا ہوئے باطل ہے اچھی آواز نال پڑھے نماز باطل ہے چھپ کے پڑھ تے جدن عشق والی نماز دا وقت ہو جائے 9 لکھ بدماش پہ ویکھ دے ہوں چادر بھی لتھی ہے تے ہاتھ بھی بجے نے تے رو رو کے پیا دیے پئی پڑھ دیاں پاک نماز تیری پہلی واری باجر دا دے او میرا رب اکبر منظور کریں زینب دے لفظ دعا دے پھر سوچنا تیرے میرے تے شریعت دی واجب ہے
اسی نہیں پڑھتے. جنہیں عشق والیاں پڑھیاں نے انہوں دے بوئے تے 72 جنازہ آئے, ایک بھی قضا نہیں. سید الساجدین فرمیندے نے کربلا تو شام تک بن پلان اٹھ دی کنڈ تے میریاں ماواں نہ ہموار عرب دے سفر. سید الساجدین فرمیندے نے میں اپنی امامت دی قسم میری ماں دی ایک نماز شب بھی قضا نہیں. اللہ اکبر. شریعت سوکھی, عشق شریعت اچ بندہ خدا کول منگدا ہے, عشق اچ خدا بندے کول منگدا. منزل عشق اچ پوری کائنات اچ دو ہستیاں قدم رکھے, ایک منال ہے ایک کربلا ہے. یہ دو گھر نے جنہاں میدان اچ کھلو کے آکھیا تو منگی آ اسی دیتی آوی آ. تیرے منگن اچ دیر ہے, ساڑے دین اچ دیر نہیں. اور دین اسلام اچ بار بار یاد شریعت والے کام دی نہیں, عشق والے کام دی. صفا مروہ چ اسی بار بار جا کے دوڑنے تھے, ساڑے نبی دی بیوی نہیں دوڑی. جناب ابراہیم علیہ السلام دی زوجہ جناب حاجرہ سلام اللہ علیہ دوڑے. ساڑے تے حجت ساڑا نبی ہے, ساڑے نبی دی بیویاں نے. یہ مطلب ہے کہ دین اسلام وچ یاد اس واقعے دی بار بار منائی جاندی ہے جس واقعے دا تعلق عشق نال ہو. یہ دوویں واقعے مینا اور کربلا عشق دے واقعے. ابتدا دا نام مینا ہے, انتہا دا نام کربلا ہے. دیتے پتر مینا لے نے دیتے کربلا لے نے. فرق ہی ہے, جنہیں ابتدا کیتی ہے مینا لے دیتا ہے اسماعیل بھوکھا تے تسا نائی, کربلا لے دے 3 دن دے بھوکے تے تسے. مینا لے دے اسماعیل دی نال بہن کوئی نہیں, کربلا لے دے شہداء دیاں بہناں وی نال نال. مینا لے اللہ دے عشق وچ پتر دیتا ہے, ماں ہاجرہ توں چوری اتار دی میں نے ممبر تو اگر میں غلط ہوں. کربلا ایک وخاب ہتراں جو جڑا شبیر کسے ماں تو چوری دیتا ہو. ساڑھے سمجھن دا شاید اسی ڈیپلی نہ سمجھ سکے. جڑیاں پردے چ بیٹھی ہیں بالخصوص کوئی میری ماں اج مدر لے, انہاں ماں نے بہت سلام کرنا جنہاں سن جھولی چ حسین دی محبت دے دیتی. اگر زندہ نے تو انہاں دے اج پیر چومنا, اگر ٹر گیاں نے تو انہاں دی قبراں تے ضرور جانا. ماں جھولی چ پا کے جس مظلوم نو رونا سکھایا ہی نا, آج میں پھر رو کے آیا ہوں. انہاں ماں دی عظمت انہوں سلام پیش کرنا. کوئی ماں میرا جملہ سمجھے گی, سب تو اوکھا ہے ماں واسطے گودی والا دینا, بہت مشکل. قرآن میرے سر تے رکھ لے عشق والا, پھر کی منظر ہے جدہ سب تو چھوٹا ہی نہ کربلا ہے, وہ سارے تو زیادہ منتاں کر دیئے اجے میرے دیواری نہیں آئی. آفرین بھائی, آفرین بھائی, آفرین. چلو جیڑا سونی ہائے کیتی جے تے جملہ میں تھی توڑے مزاج داکھاں. کیوں دوڑے نے حاجرہ سلام اللہ علیہ 7 واری صفا مروہ, میرا اسماعیل مر نہ جائے. لیا میرا سنی بھائی, میں قرآن سر تے رکھ دینا, سیداں باوضوہاں تیرے نبی دی نسل چواں. حاجرہ 7 واری دوڑے نے میرا اسماعیل مر نہ جائے. کربلا رباب 71 واری دوڑے نے میرا اصغر بچ نہ جائے. جا مسلمانہ جدہ بچ گیا او دی یاد منائی پھرنا ہے, تے جدہ ایک دن نچ 3 واری ماریا میں او دی یاد منانا بدت ہو گئی. الٹا لٹایا ہے, کنڈ دے باہر اسماعیل نہیں لٹایا, فَتَلَّهُ لِلْجَبِينَ متھے دے باہر لٹایا. ایتھے چھری ہے, چہرہ سامنے کیوں نہیں کیتا؟ سونا پترے متے اکھاں گے چہرہ آوے تے میرے ہاتھ نہ کام جاؤں. 12-13 سال دی عمر مبارک اسماعیل علیہ السلام, کھلدا پھلے نبی دا, اے ہاتھ لایا میلا ہوندہ ہے, وہ دے عشق کی مٹی تے لٹا دیتا ہے. بیٹا تیار ہے؟ بابا میں تیار ہوں. چھری رکھ دیتی ہے, تڑپیں گا تو نہیں بابا, ذرا ہاتھ پیر باندھ لو.
पुत्र दे हाथ पैर बन के कहते एक बार मैं अखां ते पट्टी ना बन ला, क्यों? फरमाया खून निकल दिया, वेखा मते मेरे अगे पुत्र दी मुहब्बत ना आ जाए। अच्छा बाबा बन लो, अखां ते पट्टी, प्यो दे पैरां हाथां च रस्सी, इत्थे छुरी रख दी। जेड़ा निशान हाजरा वेख के मोई है ना, वो इत्थे नहीं, इत्थे पसे गर्दन, छुरी रख के चला दिया। बाबा चला दियो, रखिए पुत्र चलान लगे ने, दुंबा आ गया। जिबरील दुंबा लै जा, गरम गरम खून की खुशबू आ रही है, छट्टे पैरे ने, हत्थां पैरां ते गरम खून दे छीटां लग रही ने। मुतमईन ने, मैं पुत्र ज़िबा कर रहा, हथ नहीं कंब रहे। पढ़ना सौखा, पुत्र ज़िबा करने औखे भाई। खून निकलना बंद होया, अखां तो पट्टी खोलीए, दुंबा ज़िबा हो चुका है। इस्माइल कोल खलोता है, छुरी हथों डिग पई। मालिक की बने? फरमाया मैं राजी हाँ। फ़अतम्मा हुन्ना, तू कमाल कर देते, अपने लो तो पुत्र ही ज़िबा कीता है। मालिक फिर बचाया क्यों? फरमाया वफ़ादाए ना हो बिज़िबहिन अज़ीम, पुत्र लैके घर टुर जा। इब्राहिम मैंने इस तो वड्डी लब गई है। मालिक वड्डी किथों? फरमाया मैं उथों लांगा जिथों मां तू चोरी ना होया। कमाल है भाई, तेरे माहौल की कमाल है। उथों लांगा जिथे प्यो दे अखां ते पट्टी ना हुई, पुत्र दे पैरां च रस्सी ना हुई। मालिक मावां दे सामने इस गल की मेरे समझ नहीं आई। अपना जामे ना, पुत्र दा जामे ना, मां नूं विखा के ते पुत्र दे पैर चुकण ला नहीं कड्ढण, वो ज़िबा करा देणगियां। फरमाया हाँ, वो मेरे कोल बैठे ने, वो मेरे कुर्ब विच ने, वो मैं आखिरी ने बारे ला इहदा बचा दे, असी मंजिल वधा देंगे। फरमाया मेरा अल्लाह हुण मैं सच्ची करा, अपने तक पुत्र तक मैं जामे ना, मां नूं दस के मेरी समझ च नहीं आ रही। ते मालिका जी इहो जी कोई मां है तो मैंने विखानी है। ये मतलब? फरमाया मैं वो मावां वेखनियां नहीं है जड़ियां अखीं वेखदियां पुत्र मरा दे। फरमाया इब्राहिम वादा होया मैं तेन विखांगा, लड़दियां फिरदियां होणगियां, एक आखेगी पहले मेरा जान दियो। आफरीन भाई, एक आखेगी पहले मेरा जान दियो, पहले मेरा जान। मालिक मैं वेखना चाहना। फरमाया वादा होया, वादे वाला दिन आ गया, चढ़ पिया दा मुहर्रम दा दिन, बहुत थोड़ा एक वैन कर लगा। हाँ मैं सदके हो पवा, आवाज़ कुदरती यम्बिया लिया सालिहीन जी मालिक आओ मेरी जन्नत छोड़ो। करबला दे बन्ने ते खड़े जो 1.25 लाख नबी खड़े हो गए, कतारां लग गईयां। जनाबे इब्राहिम और इस्माइल, आदम तो खातम तक 1.25 लाख नबी, ताजे शिफात पाके रसूल अल्लाह खड़े हो गए। आवाज़ कुदरत इब्राहिम जी मालिक जरा अगली सफ़े चो ऐ नहीं वफादाए ना हो बिज़िबह नज़ीम आले, ऐ नहीं जिन्हां ते मैं मान कीता ही, ऐ नहीं जिन्हां मेरे सामने बांह खड़ी की है, इहदा बचा असी दे देंगे, पुत्रां तू मावां तो नहीं छुपांगे। जंबर आले आमिना आले अगे वधे, इंज करके मत्थियां ते हथ रख के वेखण लगे, डिठा कि ये 57 साल दा बुढ़ड़ा पियो है, 18 साल दा जवान पुत्र। मसलां दी ये सोना को नबियां तो सोना है, मसलां दा पुत्र मिट्टियां ते पिया। वादे कुदरत इब्राहिम हाजरा नू आख अपना भी वेखे इदा भी वेखे। मैनू कुरान दी कसम है, हाजरा सर ते बाई रखिया दी मेरा अल्लाह मन गईया, ए हो रे असी हो रहा। 1.25 लाख नबियां दी कतार लगी है, बुढ़ा प्यो टुरदा टुरदा पुत्र दे कोल आया। अकबर की आली बाबा मैं ठीक हाँ, मेरा पुत्र मेरे इम्तिहान दा आखिरी ते औखा परचा ही। मेरा पुत्र जिथे हाथ रखने नहीं अकबर एक बारी रखने नहीं, पैर जिथे रखने नहीं रख लई। ना मैं रस्सी लैके आया ना मैं पट्टी लैके आया। मुस्कुरा के आदा बाबा रस्सी तुसी नहीं बननी, पट्टी मैं नहीं बनन दे। बाबा जिवें दिल बरछे छिक अज मैं नहीं हलना, करबला हलना है। फरमाए मेरा पुत्र मैंने अपनी फिक्र नहीं, ओ वेख नाना ताजे शिफात पा के खलोते। ओ 1.25 लाख नबी आए, तेरा दादा इब्राहिम, तेरा दादा इस्माइल, तेरी दादी हाजरा। जंबरा लिया हाजरा दा नाम आया, हुसैन दा पुत्र तड़पे। सज्जा हचा क्या ला बाबा एक बारी बात दस कौन आया? फरमाया तेरी दादी हाजरा। बाबा दादी क्यों आई है? फरमाया दी मैं वेखनी है ओ मां जड़ी हौसले वाली होए,
میں او ماں ویکھنی ہے جڑی اکھیں دے سامنے پتر مرا دے. مرحبا مرحبا مرحبا. سجا ہاتھ علی اکبر چالیا فرمائے بابا بس ماں زہرا دا واسطے کتھے برچی نہیں چکنی. کیوں اکبر فرمائے جے دادی حاجرہ ویکھن آئیے بابا نشیب نیویں جگہ جتھے میں گھوڑے تو جھنیا. بابا نیویں جگہ اگے ریت دا ٹبہ اگے خیمے نے ایتھے برچی چھکیاں اماں نو نظر نہیں پہ آمدی. دادی انج نہ کہ ماں تو چوری پیا کر دا. بابا نیت نیت کر بلا نہیں مکن بندی. ایک واری اوکھا سوکھا میں چاہ اتھے رکھ جتھوں میری ماں ویکھے. بندہ ماتمی ماں دی جھولی تو شیعہ جمعہ ہوئے ہائے نہ نکلے جنبر آلیا من تکلیف ہو سی شبیر. انہا للہ پڑھ کے 18 سالان دا جوان پتر چاہے اچھے ٹبے تیرا کے شبیر سجاد خیمے ال کر کیا دینے لیلا ذرا سامنے ہو. پہلا وین علی دی وڈی دھید آیا دیئے آنکھیں زینب برکا پا کے باہرہ. آواز آندہ کلی نہیں اسیں دووے ماوا کھلوتیاں. مرحبا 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 بھائی تیری قرآن قبول ہوئے. حسین دی پتر نو سونا پیروں دے علی دیاں دہیاں راضی ہونے بھائی. فرمائے نہیں تو سی باہر نہیں آونا. اس پتر نالو زینب تیرا پردہ زیادہ قیمتی ہے. ایو جے میں لکھ قربان کر دیا آلیہ بہن تیرے برکے تو جب تک میں زندہ میں وعدہ کرنا تو باہر نہیں آونا. او کھایا سو کھایا بڑھڑا میں میں پتر چاہ کے خیمے لیا سا تو باہر نہ ہوئی بدماش کھلوتے نہیں. فرمایا اچھا میری پرواہ نہ کری آرام نال چھک لیں میں باہر نہیں آمدی. او کھایوں تے میں نے بلائی 36 ملکان دے بدماش تیرا حوصلہ پہ وے دینی. فرمایا ہاں تو دعا کری میرا امتحان پورا اترے. 2 ماما کالی کنات نال پیوے دیاں شبیر پتر نو مٹی تے رکھے. اکبر ہن تیار ہیں بابا میں تیار ہوں. بابا تو نظر آ رہے فرمایا دووے پیوے دیاں. فرمایا بابا بسم اللہ ہن چھک لے. شبیر انہا للہ پڑھ کے کھبا ہاتھ پتر دے سینے تے رکھے. سجا ہاتھ برچی پایا جتنے کڑیل جوان بیٹھے ہو. شبیر برچی نو ہلاوہ دیتا ہے برچی نہیں علی کربلا ہلے. دوجا ہلاوہ دیتا ہے اللہ دا عرج ہلے. تیسرا ہلاوہ دیتا ہے اکبر دی آواز آئیے بابا میں نہیں پیا ہلا زمین پہ ہلی. پتر دی ماسلان دی چمکے آدن صرف زمین نہیں آج اللہ دا عرش پیا ہلدا ہے. چوتھا ہلاوہ دیون لگے نے 2 ہاتھ اٹھے نے جڑے اکبر دے سینے تے آئے. سیدہ دے کون ہے میرے پتر دا سینہ ملنا لا. سجے مونڈے نالو آواز آئیے ذرا آرام نال چھکین. دادیاں نو پوترے بڑے پیارے ہون. حسین میں زہرا بقیے چوا گئی. آفرین بھائی آفرین بھائی کربلا بنا لیا. میں صدقے ہوا میں صدقے ہوا. آخری وین میں کرا میری توقع تو زیادہ رو لیا نہیں لیکن اس وین تو پہلے ایک چھوٹی جی بات. میری لینڈ ایک ریاست امریکہ دی. میں باوضو سید کھلوتا ہوں. جھوٹ بولا میں لانتی ہوں. اتھے ایک بچہ میں ملیا پاکستانی پہ نوجوان آئی. اس کے بابا جی میں کوئی گل کرنی رو رہی آئی. میں کہ کوئی دعا کرانی اجے میں مجلس نہیں پڑھی. اس کے بابا جی پچھلے دن میں بیمار ہویا. میرا یہودی غیر مسلم ڈاکٹر اس میرا معائنہ کی تو اس کے تین دماغ دا کینسر ہو گیا. 2 صورتاں نے آپریشن کرانا ہی تے 2 آپشن ذہنی چ رکھ لے. افام نے میں دستخط کر دے. پہلی صورت ہے دوران آپریشن تیری موت ہو جائے گی. رسکی آپریشن ہے تیرے دماغ دا. دوجی صورت ہے اگر تو بچ گیا تیری یاداشت رک جائے گی. تیری میمری واش ہو جائے گی. تو پاگل ہے کر فیصلہ کے کرنے. ادھے باجی میں قسم وعدہ اولاد شریک میں اپنے ڈاکٹر نو کنفیڈنس نہ لاکھے. میں جتھے دل نہیں سین کرا نہ میں اس بیماری نال مرنا ہی نہ میں پاگل ہونا. میرا اعتماد وے کہ غیر مسلم ڈاکٹر آدھا کدے تے ماں نہیں. میں کہ تو آپریشن کر. آدھا میں نے بھی کوئی گل دس. میں نہ کہتے ہیں سمجھ نہیں آونی اگر میں پاگل ہو کے مرنے تے میں علی دیاں دھیاں نو کیوں روندا رہا. پاگل زینب دے برکے نو نہیں روندے میں علی دیاں. آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی. تو کار آپریشن. بابا جی قسم چوا لو میں اپنی اماں نو ہی نہیں دسیا. میں نے کوئی اتنا ماں نہیں آل محمد دے.
حوصلہ بیٹا اللہ تو بہناں نو نصیب ہوئے حسین دے سونے پتر دا دکھ سن کے بے بس ہو گیا اے تو اس بڑھڑے پیو دا ہمت آئی جیڑی اکھی ویندیاں پتر نال ظلم برداشت کر گیا ادا بابا جی میرا آپریشن ہو چکا ہے میں بالکل ٹھیک ہوں میرا ڈاکٹر پریشان ہے میں کیوں رونے ادا بابا جی میں کسے نو نہیں دسیا اپنی بہناں نو نہیں دسیا میں نے کوئی بڑا مار آئی جلے میں بے ہوش کر کے لے جا رہے ہیں آپریشن تھیٹر تھوڑا تھوڑا میں ہوش خواب دی طرح میرے اندروں میرا ضمیر بول کے دے کسے نے انہیں دسیا کوئی تے بلا لے آلے میں آیا گیا کچھ نہیں میں اکھاں بند کر کے توسل کیتا علی دی اس دھی نال جڑی شام دیا جنگلے کلی ستی پئی ہے میں رو گیا کہ بی بی اس سونے پتر دا واسطے جدے لتھے کپڑے پترہ نو پویندی رہی ہے اس مسئلہ دے دا واسطے جنہوں کج نہیں پالے آئی جی میں شریف دھیاں نو پال لے اپنے سونے پتر دا واسطے میری مدد کرنی ہے ادھے دے بعد میں بے ہوش ہو گیا ہوش آیا ہے تے میں ٹھیک ہوں میرا ڈاکٹر پریشان ہے اس نو کچھ بھی نہیں ہویا روندہ میں باجی اس واسطے ہاں تو سید مجھے بیزا کرے میں تیری منت پیا کرنا جتنا ہو سکے علی اکبر پڑھیا کر میں کھے کیوں منے اکبر زیادہ نہ پڑھو ہو سکدے میں سونا کر کے نہ پڑھ سکا مجمع تھکے ہوئے گریا تھوڑا ہوئے وین اکبر دوئے پردے چو بیٹھی آلیا لیلہ نوا دیئے ویکھیا جو ناس میرا سونا کتنا آلے بابا میں نے اس گل دا نہیں پتا میں نے اتنا پتا ہے میں جڑی خواب ڈٹھئے جتھے ران دیئے علی دی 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 وڈی حسرت کوئی اکبر نو باما کھلیاں کر کے روئے میرے پتر نو انج روون جی میں اپنا جنازہ پہ آفرین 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 بس میں کیوں کرنا ہے مک گئی میری مجلس ایک گل میں اس واسطے سنائیے زیادہ دیر میں نہیں پڑھنا ہو سکے جتنے شیعہ بیٹھے ہو حسین دے سونے پتر نو بڑا سونا کر کے لوے پردے چ بیٹھی آلیا تن دعا دے کے جائے پنجواں حلاوہ دیون لگے نا اکبر دی آواز آئیے بابا برچی انج نہیں نکلنی اکبر کیویں نکل سی بابا ترے کمینی رل کے برچی ماری ہے کنڈالے پاسوں سینے چ پھل برچی دا پار ہوئے بابا پچھلا ہی سینہ تروڑے ترے لوہے دیاں نوکن جڑیاں میریاں پسلی پھسیاں یعنی حوصلے والا بندہ جدی ہونا ہائے نہ نکلے اکبر دی آواز آئیے بابا برچی چکنیاں تینج نہیں اکبر میں کیویں کرا اکبر دی آواز آئیے بابا اللہ دا نائی سینے تو ہاتھ چالا ہے او جمبر آلیا شبیر ہاتھ چائے نہیں جوان پترا دلے بابا ہاتھ نہیں دوے زانو میرے سینے تے رکھ لے شیعہ سنیاں شبیر زانو پتر دے سینے تے رکھے دلے بابا دعا ہتھا نال زولا ممبر دی قسم شبیر دعا ہتھا نال برچی نو زور لائے برچی کلی نہیں آئی کلے جا اکبر دا نال آئے خون فوارہ بڑھ کے نکلے آسمان علموں کر کیا دینے ہون دا صدین بچی یا کوئی نہ اللہ دے عرش نو زلزل آئے اکبر دی مرحبا بھائی مرحبا بھائی میں صدقے ہوا ایک منزل بلند کری اکبر دیاں اکھاں باندھوں میں لگ پئیاں نے فرمایا میرا پتر اکھاں باندھ نہ کری میں تیرے سامنے بہنا نال وعدہ کیتا ہے اکبر دی آواز آئی ہے کہندے نال تیری میں اپنیاں بہنا نال جگر تے ہاتھ رکھیا دے بابا بہنا ساریاں نو انہیں پیاریاں ہوندیاں جی میں تو ان پیاری ہے تیریاں اے کھلوتیاں نے میری مدینے رہ گئی ہے سیدہ دے پہلے تین میں لاواں حسین انگلیاں بلند کیتیاں تڑپ گیا دے سغرا کوئی نہیں ہے سارے 40 گھران دا بوا بندے نانے دی قبر تے زلزلے میری بہن کوئی نہیں ہے سیدہ دا اوٹھے وے کہ جتھے قدمان دا نشان لایا ہی ہے تڑپ کے بیٹھے پرچی دا درد بھول گیا تے رو رو کے پیادہ ہاتھ روک اٹھائی او لب پئیے میں مشکل نال سنجاتے لگ نال دیوا آفرین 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 بھائی آفرین بھائی ایک بہن میں اور کر لواں بابا مل لیا میں اپنی بہن نو ہن اپنیاں نو ملا لے شبیر پتر نو چاہے پنجویں قدم تے گیا نبیاں دی صف وچ ماتم ہویا شبیر مڑ کے ویکھے تے ابراہیم پیادہ من گیا اے ہو رے اسی ہو رہا شبیر خیمیاں چاہو کے پتر نو رکھے تے رو رو کے پیادے نے اور جنہ ملنا ہے جی لے آئے اکبر کو آؤ
جلدی جلدی آؤ ہن نہیں بچدا اچھا جے تو جڑ پہ ماتم تے ساریاں آیاں نے تو خالی نہیں آیاں ایک سکینہ ایک رباب رباب پتر جا کے آئیے سکینہ سیرہ جا کے آئیے جوان پھرا دے سینے تے سیرہ رکھیا دے اکھی کھول مدینی علی بہن بھیجی رباب وال کھولے نے اصغر اکبر دے سینے تے رکھ کے پیا دیے تیرے پھل برچھیدہ آج مل پوندا تیرا ہوندا وی رجوانے ایک ہے بے ماں میں صدقے چلو ایک وین میں اور کراں کوشش ایک میں اور کرنا پاک سین تیرے پتر دا سونا ماتم ہوئے ساڑی ذاکری دنیا دا بہت بڑا اچھا ذاکر شاعر حیدر رضا رضوی اللہ دے والدین صبر جمیل عطا فرماوے میں گیا دوسرے دن میں ممبر تے واللہ ٹھیک پہ پڑھنا میں کیا بابا جی بڑا رمان ہے کربلال نظر رکھنا میرے لوے کہتے بابا جی مثال بھی نہ دیو کتھے ساڑے کتھے حسین دا مسئلہ دا ادھے نال کوئی گجرات دا سید دوست بیٹھے ہی میرے سامنے اس سے کیا بابا جی بڑی چوٹا آئیاں نے میں غسل دیتے ادھے موبائلی تصویر ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وسلم میں سچیا پہ پڑھنے ایتھے ادھا پیو بیٹھے ایتھے ادھا دوست اس میں وخایت انج موبائل کر کے سٹ اتنی زیادہ ہی دوسرا دن آئی اس کوشش کی تھی ادھا پیو نہ بیکھے بندے آج بھی کوشش کر دینے بہمیں میت ہوئے زخم ہوئے ماں پیو آوڑا بندے پیو پتران دے زخم چھپان دینے بہمیں مر گئے نکل برداشت نہیں ہونا میں نے ممبر دی قسم ہے جدن پتہ لگے سکی ماں لیلہ اکبر دی لاش دے آئیے شبیر دعا ہتھا نال سینی والا زخم چھپایا ہے کول بے کیا دیئے زہرہ دا جایا او اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ ہٹا چا اکبر دے سینے تو ذرا ہاتھ ہٹا چا آدھی نہ گھبرا میں حاملے سا ہو تو برچھی کڑ گھن اپنی نو ڈھک دی غازی بلا جڑے ماتمیوں سر دا ماتم کرو میں آخری وین کرا اللہ توڑیاں زندگیاں دراز کرے اعتماد وین آئی نکی جائی بہن دی کیری حالت آئی این بھج دیئے سکینہ جی میں پکھی پنجرے پھر دے بال کھلے ان حسین دی دھیرو رو کے پیا دیئے بنجے کوئی مدینے او سغرا کو آکھے اکبر دے ملنے دیاں تانگا لہا چا اکبر دے ملنے دیاں